آہ جیہڑا سورج ہے نا، ایہہ جس ویلے نکلدا ہے نا، روشنیاں لے کے آؤندا ہے، فیر جدوں جاندا ہے، ہنیرے دے کے جاندا ہے۔ بندیاں نوں ہوندا کہ دینہہ ہو گیا، رات ہو گئی، لیکن ایہہ کی کجھ لے کے جاندا ہے، ایہہ اوہندے کول پچھو جنہاں دا لے جاندا ہے۔ اک بندہ ہوندا ہے، دینہہ ہوندا ہے، اوہ دوویں نارمل ہوندے، دو بندے ہوندے نیں، اک دا ہوندا ہے شام نوں اوہ مر جاندا، اوہندے گھر فوتگی ہو جاندی، اوہندے گھر وین ہوندے نیں، اک دے گھر چ مہندی ہوندی۔ رات، دینہہ، شام دوواں واسطے آئی ہے۔ ایہہ فرق ہے نا؟ ہے نا؟ دل وچ اوہ مڑ تاثیر جیہڑی ہوندی ہے نا جی، دل وچ ہے تاثیر زمانے گزرے دی، بھلدی نہیں تصویر زمانے گزرے دی۔ ویلے دے انج چور نے ڈاکا ماریا اے۔ ویلے دے، پیر صاحب، ویلے دے انج چور نے ڈاکا ماریا اے، چھڈی نہیں سلھیر زمانے گزرے دی۔ لبھدیاں لبھدیاں زندگی کھنڈر ہو گئی۔ جا پچھ کھاں اس ملاح کولوں، جا پچھ کھاں اس ملاح کولوں، جا پچھ کھاں اس گدا کولوں، جیندا پنیاں خیر وٹی جاوے۔ اوہندے دل وچ خوشیاں کی وسنا اے، جیہڑا درداں وچ تڑکی جاوے۔ اور اوہنوں رات نہیں بھلدی مردیاں تائیں، جیندی پکی ہوئی فصل مری جاوے۔ اوہندے واسطے کیہڑیاں عیداں ہن، جیہڑا عید دے روز لٹی جاوے۔ اوہندے واسطے کیہڑیاں عیداں ہن، جیہڑا عید دے روز لٹی جاوے۔ اوہ خالق ہے اوہندی ذات الٰہی دے، ہر حال وچ شکر کریندن۔ ہک دکھ توں ہجر دی ویلنی وچ میرے پئے ارمان ولیندن۔ ہک دکھ توں ہجر دی ویلنی وچ میرے پئے ارمان ولیندن۔ تقدیر دے دتے ہوئے زخم انوکھے، تقدیر دے دتے ہوئے زخم انوکھے، اودوں بہہ کے آپ گنیندن، او جدوں ٹنگے ہوئے بستے کلیاں تے پتراں دے راز لکھیندن۔ اللہ پاک انہوں جنت وچ گھر دیوے تے ہور پاسے جائے۔ لبھدیاں لبھدیاں، دل وچ ہے تاثیر زمانے گزرے دی، بھلدی نہیں تصویر زمانے گزرے دی۔ لبھدیاں لبھدیاں زندگی کھنڈر ہو گئی ہے، وسدی اک جاگیر زمانے گزرے دی، وسدی اک جاگیر زمانے گزرے دی۔ توں رسیا تے رس گئے سارے سکھاں دے پرچھاویں۔ توں رسیا تے رس گئے سارے سکھاں دے پرچھاویں، میرے ویہڑے نٹھ کے بہہ گئے دکھاں دے پرچھاویں۔ کمبدے ہتھ تے عمر ضعیفی، ہن بختاں نوں کی کرنا اے، اور راز جوانی کھا گئے میری بکھاں دے پرچھاویں۔ راز جوانی کھا گئے میری بکھاں دے پرچھاویں۔ اگے نا ایتھے بھائی، میں تھوڑا جیہا ہن چینج کروں گا۔ ایتھے اگے بھائی ملازم پئے آہندے ہن کہ ہمیشہ اسی آہنے آں کہ سرداراں نوں کہ رعیت انج کیتا، اے سردار نے انج کیتا تے رعیت غریب توں ربراں۔ لیکن نا پیر صاحب، کوئی تھوڑا جیہا الٹا وی ہوندا اے۔ استاد جی، پھل ادن دے راز لاوارث ہو گئے، جداں خار معیاری رہے نیں۔ ایہہ پھل جیہڑے ہوندے نا، ایہہ خار جیہڑے نا پھلاں دی اک واڑ ہوندے نیں، اور انہاں نوں اللہ تعالیٰ نے پیدا ہی اس واسطے کیتا ہے کہ ایہہ کنڈیاں دی، انہاں دی حفاظت کرن واسطے۔ دوبارے میں ہن پڑھوں نہیں آ، بلکہ کہنا کہ او خالق ہے اوندی ذات الٰہی دے، ہر حال چ شکر کریندن۔ ہک دکھ توں ہجر دی ویلنی وچ میرے پئے ارمان ولیندن۔ تقدیر دے دتے ہوئے زخم انوکھے، اودوں بہہ کے آپ گنیندن، جدوں ٹنگے ہوئے بستے کلیاں تے پتراں دے راز وکھیندن۔ شالا بھلا ہووے انہاں سجناں دا، جیہڑے امن ونجا کے ٹر گئے۔ ہک پل وچ میریاں خوشیاں نوں اگ ہجر دی لا کے ٹر گئے۔ میرے راز جڑیندیاں ہتھ تھک گئے، او لڑ چھڑوا کے ٹر گئے۔ پچھاں ول کے وطن تے آون دی مڈھوں سانجھ مکا کے ٹر۔ ٹر گئے، اور میرے سر تے بے تکیائیاں دے ڈینہہ پج کے سجن چڑھا گئے۔ ہر ویلے جگر تے ہتھ راہندا اے، انج رت دے نیر روا گئے۔ اور ہویا ککھاں توں ہولا راز وداں، ککھ انج بے درد اڈا گئے۔ تائیں دل وچ وسن دے شوق نہیں رہے، میرے وسن دے وقت وے آ گئے، میرے وسن دے وقت وے آ گئے۔ اور سداں نت پردیس نوں منہ کر کے، سداں نت پردیس نوں منہ کر کے، آ وسو آ چن وسنیک اچ۔ کئی وار تریکاں بدل گئین تیرے آون دی تاریخ اچ، اور جم دھوڑ گئی تیری یاد دے وچ، چھکی ہر دیوار دی لیک اچ۔ اکھیں مرن توں بعد وی کھلیاں ہن سجناں دی راز اڈیک اچ۔ اکھیں مرن توں بعد وی کھلیاں ہن سجناں دی راز اڈیک اچ۔ ساڈے اج وی ذہن توں نہیں لہندے وعدے سجن دی لاپرواہی دے۔ دکھ لگدا اے اجر جے نہ ڈھیون خدمات اچ عمر نبھائی دے۔ اور اے وی سچ اے، مننے راز پوندن ہر حال اچ امر الہی دے، پر گھاٹے کدی وی پورے نہیں ہوندے، چنگے وطن توں ٹر گئے ماہی دے۔ گھاٹے کدی وی پورے نہیں ہوندے، چنگے وطن توں ٹر گئے۔